پر اک لایا ای نے بھئی آہ گھلے ای سوہری نہیں نے۔ میں اپنی جند تے رٹھا بیٹھا، مردا پیا۔ انہاں مینوں آکھیا بھئی ایہہ مائی سوئی اے، توں بھارے تے بہہ۔ واہ، واہ اولاد واہ۔ ساڈ مرے نا انہاں نوں۔ پانی دا گھٹ لایا میں، تے میں پکھا تاں آ کے جھلین۔ مردا پیا میں، بہوں گرمی اے۔ خاورو، خاورو۔ او کی رولا ای؟ او بڑیا گنگی بلا نوں اوراں لئی آ تے میری گل سنو۔ آ پیا واں تے گنگی بلا نوں لایا واں، کی خیر تاں ہے؟ اوئے آ کوئی مینوں گھتو۔ ہاں۔ پکھا پکھا جھلو۔ او میں مردا پیا جی۔ پکھا پکھا تینوں جھلیے؟ ہاں۔ ہاں؟ واہ مالکا۔ آیا ای پکھا۔ آیا ای ہتھ۔ ہاں۔ اینوں چاہے ایاں ای جھل، چاہے ایہدے اگوں سر ایاں ای کر۔ بھائی، میتھوں نہیں پیا، میرا ہتھ نہیں کم تیرا ہتھ نہیں نا کم کریندا پیا۔ آ ہک لنگی آئی پئی اے، اللہ کریسی چھ ہور لے کے ستاں لنگیاں چوں تیرا منہ وکھساں۔ ستوں اے کاری کائی نوں چمدی۔ اسے جھلنا ای۔ میرے مگروں نہ دیو۔ ایسا پا میں نا، ایسا پا۔ ہاں، ایسا پا۔ اے لے پیارا، جیلے کسے نوں سدیندا اے، اسے ویلے تیری اے دعا آلے حال پئی ہوندی اے، سر تے باہندی۔ او نہیں، او نہیں، اوئے حالی ڈھل اے، اللہ کریسی او خواہش پوری ہو جاسی۔ اللہ کریسی، دعا مانگ، دعا۔ ہاں۔ میں کرینا فون او بیلیاں نوں۔ ہاں، انہاں نوں سدینا۔ اوتھے جرگوٹ بنائینے آں۔ اس تے سر دی گتی رکھنی اے انجے۔ ہیلو، حسن اے؟ جی ہاں۔ کدے ہو بھائی جان؟ میں بھائی ایتھے اپنا وانا کم تے۔ او یار، انج کرو، آ۔ ہاں، ہاں۔ اوئے، اچھا۔ اوئے گنگا بھرا اے۔ ہاں۔ تے انج اے بھئی اس توں آن پٹھے وڈھاونے۔ اچھا۔ او ڈھولکی وی لئی آ، آمن شیر نوں وی لئی آ۔ جی ہاں۔ تے دو اوتھے گت سنایو نہیں نا، تے اے سارا دن مینوں امب تے چاڑھی رکھنا ای نے۔ ہاں۔ تے دو تروڑے وی کھا جاؤ تے دو پٹھے نال تسی وڈھی جاویا۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ اور آون کر، آون کرو۔ ٹھیک ہے۔ ہیلو۔ ہائے، بہوں گندی اولاد ہے بھائی۔ بڑا سیاݨا بݨیندا ہم اس خاوری نوں۔ میں آہدا ہم چلو ہک تاں کملا سیاݨا، دوآ میرا پت لائق۔ کوئی لائق نہیں۔ ایتھے جیہڑی کار او اج میرے نال کر گئے، ایہہ وی بھلا اس میرے نال کرنی آ۔ میں مردا پیاں تے بیلیاں نوں فون کر کے پیا آہنا ڈھولکی لئی آ۔ گاوݨ آکھیے، دریساں ماریے۔ اچھا، تہانوں یاد میں سمجھ میں مر گیوں۔ جیہڑیاں میں کیتیاں ہن نا، او سچ آہندے نے بندے۔ او جیہڑی کرنی نے، او بھوگنی نے۔ میں ایویں انج کریندا ہاں۔ اج دیونیاں دیندا پیا۔ میں وی جا کے دریا چ وگایا۔ اساں لتر مار کے لے کے آیا۔ جاؤ کدے آئے؟ بڑے کو بہنیاں تے کو ٹکر پانی دا کرن جاونا ای، ہور اساں کدے جاونا اے؟ اچھا، منگن جاوے، شادی آئی، ہاں۔ ہاں۔ او بڑے تہاڈی تھیں کوراں کاڑھ لینے آئے۔ ہاں، چوچا۔ او نہیں، او کتا نہیں کھواونا، چوچا، چوچا۔ ایتھے بہو۔ بہو، بہو۔ اس کیتی آئی ماڑی اے، جیڑھی کیتی اے۔ نہیں، نہیں، میں معذرت منگنے آں۔ او نرگوڑ نہ لا، او قرآن دا ناں، او قرآن دا ناں، نرگوڑ نہ لا، بس معذرت میں کر لئی۔ چلو۔ او اس کی سناواں، اوئے، بس، بس، بس۔ بس تیرا ہو گیا۔ تسی کوئی آپ سنایو، کوئی بننا تو کم دا ہی نہیں۔ سانوں آندا کوئی نہیں۔ توں ماڑا جیہا ریڑکا گھت اس بلا نوں، سالے کو لگا دس کوئی ہور ہی کیا کرنا۔ اے پویں چگولے لیا کی دوئی۔ او یار، آ ڈھولکی نوں سنایو چا۔ اے آپے ڈاڈ ہو جاسی۔ اینوں آ مڑ نچنا سو، توں اینوں اشارہ کر۔ اے جوڑ، اے توں نام ہی آکھے تو جوڑ جاونا۔ مڑ کوئی طرح کی کوئی کھڑو کی آوو۔ وگا۔ اگے ہو جا۔ اے مینوں دسو، پیو تہاڈا بیمار پیا اے۔ او میرے بھرا، تسی اک کم، او ہن او تاں کملا، توں وی نال کملا کھڑا۔ اوئے آ اک گل سنے نا، اس پٹھیاں توں ہی جواب دتا کم توں ہی۔ آ ڈھولکی تے اے ڈاڈ ہو جاسی۔ او خدا دا خوف کرو، چنگے بھلے رہنے والے بندے ہو، پیو تہاڈا بیمار پیا اے۔ تے تسی پیو دی نہیں کریندے تے آ کتیاں ڈوماں لے کے اتھے آ گئے ہو۔ او اسے پیو دی بخشش دا ذریعہ بنیندے۔ دفع ہو، نکلو، نکلو، نکلو۔ اے ڈومو، در۔ پر آ کملی بلا نوں کڈھ، جگہ لا تے۔ اے مینوں کس توں فون کرے نا ہوں؟ اوئے بڑا ماجھ اک دیونی آئی۔ ماجھ دیونی آئی تے آ کیا ڈوم تے سارا، چنگے بھلے بندے ہو بڑیا تسی تے اے کیڑے کام نوں تسی لگ گئے ہو؟ اے وی مڑ زمانہ سازی۔ زمانہ سازی پئی ہوندی اے، زمانہ سازی پئی ہوندی اے۔ آ کملے نوں پراں لے ونج۔ اے کی بلا گل میرے گھتی گل پائی گئی تے حیاتی تائیں نوں جاونا۔ حیاتی تائیں نہیں جاونا۔ آ پراں دفع۔ آ لے۔ اوئے نہ، اوئے نہ بننا اے۔ نہ بندے چ گل میرے تے دسدا اسے چوہے۔ او ماجھ ویچنی آئی، لیاری کھلی آئی سوئی۔ ہاں۔ تے او دے چھوڑ چا۔ اس توں بچ کے کیویں اکھیں بچا کے نکل گیوں تاں بڑی گل اے۔ او ماجھ دی گل توں کرنی کہ ابے مکاونی اے؟ میں تینوں ساری دسنا، ہاں۔ اے نہ کینوں دے۔ بنیندے بڑا کملی بلا، توں چنگا بندہ سیاݨا۔ نویں لا دیساں جے بنی اس۔ بڑا کی میری نظر والی اے نا کہ۔ بڑا بنیندے ہی میں۔ نہیں بنے۔ آ پاونی۔ آ پاونی اے۔ آئی گئی۔ نہیں، نہیں جاندی، میں بہوں بھرا پیارا یار۔ او پیارا تاں ہے، جیویں داند نوں کھوپے چڑھے کھلے تے دل اونوں آکھے نا پہ بننا۔ آ توں جا، توں آ ماجھ دیکھنا یار۔ میں تاں ماجھ وینا تے آ میری عینک کٹا۔ لائے رکھنا، لائے رکھنا۔ لائے رکھ۔ اے کملی بلا گل تے۔ او یار، بندہ۔ اوئے تو، لا، بندہ تاں بھائی۔ اوئے آ یار، بندے خدا دے بندے لے دے نا مینوں۔ کتے ڈھولکی تے لے کے آئے، پر اینوں تاں دے، او چارجنگ کر گئے۔ اودے جاونا ڈھولکی تے جاوی اے۔ ہاں، اودے۔ ہاں۔ لگا یا ہے، او ماجھ پئی توکلی آ، سوئی ہوئی کٹی ہیٹھے سوں۔ تے ماجھ وی آ چنگی اے، گھر رکھن دی اے۔ انہیں یا چھک لوائی نا، ماجھ جو انہاں نوں اے مجبوری چھڈڑی اے نے۔ او کیڑا اے ماجھ ویندا ودا؟ ماں صاحب۔ تاں یار مرن والا ہویا پیا، مڑ تیرا کیڑا حال اے؟ کی حال بنیا طبیعت دا؟ کوئی حال۔ ہیں، کیوں؟ اللہ کیتا۔ اک دیہاڑا دیونا ہی اے۔ دیونا تاں ہے، تے آ ماجھ کھاور وی چیندا۔ بھائی، اساں ماجھ کائی نوں ویچنی۔ ہن او تاں مینوں موڑ موڑ فون تے سر کھادی کھلوتا ہویا۔ بڑا سر دکھاری ڈاڈھا۔ تے 10,000 روپیہ وی گھر میرے گھروں چا آندا سو بھائی، ماجھ دے وچوں کٹ لئیں۔ مڑ او 10 تاں دے توں۔ انہاں توں لے لے۔ لا لا، میں اونوں ٹکرنا آنا بھائی، مینوں ماجھ دی نہ دیندو تے پیسے ہی نہ دیندو۔ جا، جا، ٹکر توں۔ بدھی بیٹھے نے تیرے گھر۔ ایڈے نیک اولاد جیڑی اے، مینوں پتہ نہیں۔ ویکھ آیا ہاں۔ چنگی تساں میرے نال کیتی اے۔ بھئی پیو توں بیتی آ کرے آ، میرا کوئی قصور آئی؟ بھئی ماجھ پیسے دے کے 10,000 اگے گھروں چا کے لیو جا کے۔ تے مڑ کیویں بے عزتی تیری؟ او پیا آہدا میں ویچنی کائی نہیں، نکے نکے بال ہن۔ او بڑیا ویچنی، ہن کیہڑی سور؟ یار ویچنی تے مڑ صلاح تاں کیتی کرو۔ منجی تے پئی ہوئی، بلا وی نہ ماندی ہوئی۔ بہرحال اے پیو دا پہلوں سوترا کرو تے تاں مجھ ویچو۔ ہاں۔ نہیں، میرا 10,000 مینوں دیو۔ مجھ نہ وکی آئی تے ڈھولکی کائی نوں وگنی۔ ٹور مجھ ویچ۔ اے بوڑھا ہے، مجھ کائی نہ ویچن دیندا۔ ہووے نہیں نا، جے مجھ نہ وکے تے تیری شادی کائی نوں ہوندی؟ کائی نہ۔ مجھ ویچنی ہے تے شادی ہوونی ہے۔ ایہدے نال کی کیتا ہے؟ ابا، ابا۔ ابا۔ ایں کر کے سٹینے آں اودے جا۔ لگا جاسی، پچھے دوویں جیہڑیاں ہن، تڑکے تے تیری شادی کر چھوڑے۔ اینوں دوائی دا ناں بنا کے لے جانا ڈاکٹر تے۔ ہاں، ٹیکہ۔ تے اتھے لے جا کے اگاں دریا دے وچ دھکا دے چھوڑساں۔ کرتالیاں لیندا جاسی۔ ہاں۔ یا مڑ پچھوں تڑک چھوڑساں۔ شادی تیری کرساں۔ کی بنیا طبیعت دا؟ مڑ دوائی شوائی کوئی لینی آ؟ لے کے دتی کھلے او دسے میں۔ او ٹور مڑ میں تینوں دوائی لا دیواں پہلے۔ او مینوں ڈاکٹر تے نہ لے جاؤ۔ ہاں، ڈاکٹر تے لے جاؤں ہاں۔ ایتھے نپ۔ چیک کرن دے، دوجی تھار کتھے ہے؟ تیرا علاج پکا کراؤں گا۔ ایتھوں مینوں دوا لا دے او۔ ہاں، اتھوں لا دیاں۔ انج ہے؟ ہاں۔ او تھوڑی جہی اگلی تھار تے ٹرو۔ اس تھار نوں کی ہے؟ اتھے میں اپنے پیو نوں سٹیا۔ ہاں؟ مینوں اتھے گیرے سٹیا۔ ابا، ابا۔ اے۔ اے پیا آہدا بھئی میں اپنے پیو نوں ایتھے سٹیا۔ مینوں اس توں اگاں سٹیا ہے۔ اینوں جے ایتھے سٹیا ہوسے تاں سانوں ساڈی اولاد اس توں اگاں سٹیسی۔ اینوں لے جانے آں گھر، ایہدی کرنے آں خدمت۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا، کی حال ہے؟ اے بہوں چنگا پئے کریندے ہو۔ جی ہاں۔ میں اس ویلے ایڈا سارا ہموں۔ جی ہاں۔ میں اتھوں ٹپیا جاندا ہموں۔ اچھا۔ اس اپنے پیو نوں اتھاں ہی سٹیا ہے۔ ہاں۔ او جیہڑا اوہدے نال کیتا سو، ہن اے پیا بھگیندا ہے۔ جی ہاں۔ تے جس لے ہن اگاں تہاڈا وقت آونا ہے۔ جی ہاں۔ تساں ایتھے سٹنا ہے، انہاں تہانوں اگیڑے سٹنا ہے۔ نہیں، نہیں، اسی ایہہ غلطی نہیں کریندے۔ تے بہتر اسے گل دی نے بھئی جیہڑا ثواب تسی ہن اج ایہدے کولوں لٹیندے پئے۔ جی ہاں۔ دھمی ایہو ثواب تہانوں وی ڈیونا ہے۔ اج ایہدی کرساں ہے تے دھمی ساڈی کوئی کریسی۔ اینوں سٹیندے کوئی نہیں سے، ایہدی ہن رج کے نوکری کرساں ہے، اگلیاں غلطیاں دی معافی منگساں ہے۔ تے ایہدی جیہڑے چار دن زندگی ہے، ایہدی ہن نوکری کرنے آں، جو کل نوں اپنا گڈیا اسی وی چیساں ہے۔ آ ویکھن، آ چنگی گل ہے۔ ہاں۔ آرام نال، آرام نال جی، آرام نال۔ بسم اللہ۔ اسی جی تیرے کول معافی منگنے آں، ساری زندگی تہاڈی اساں اے نافرمانی کیتی۔ تے اے دیا نا، تساں غلطی کیتی آئی، تساں اپنی سزا بھوگی ہے۔ تے اج اسی اے غلطی کری آ نا، تے سانوں اس توں وڈی عبرتناک سزا ملنی آئی۔ سانوں تسی معاف کر دیو، تسی معاف کریسو تے اللہ تے اللہ دا حبیب معاف کریسی۔ اساں ساری زندگی تہاڈے نال غلطی کوتاہی کیتی رکھی ہے۔ شاباش۔ مینوں وی اللہ معاف کریسی۔ بس کر۔